جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرمایا، آقا فرمانے نے رضا ربی فی رضا الوالدین، اور لوگو جے باپ راضی تے عرش تے رب بھی راضی ہے، جے تیرے تے تیرا پیو راضی ہے، جے تیرے تے تیرا باپ خوش ہے تے سمجھ لے عرش تے تیرا رب بھی تیرے تے راضی ہے۔ پہلا فائدہ، اور جیڑا بندہ باپ دی خدمت کردا ہے، ماں دی خدمت کردا ہے، اللہ او دے تے راضی ہو جاندا ہے، اللہ او دے تے خوش ہو جاندہ ہے، اللہ ایسے بندے نال پیار کرنا شروع کر دیندہ ہے۔ اور میں انج کہنا چاہنا وا، اللہ فرماندے نے تو باپ نو راضی رکھ، میں تیرے تے راضی ہو جاواں گا، اور تو باپ دی خدمت کر، میں دنیا نو تیری خدمت تے لا دواں گا، تو باپ دی عزت کر، میں دنیا اندر تیری عزت بنا دواں گا۔ لوگو تیری تے میری عزت شروع ہوندی ہے باپ دے قدماں دے وچوں، اور تیری تے میری عزت شروع ہوندی ہے، تیرا تے میرا عروج شروع ہوندا ہے باپ دی جُتی دے وچوں، باپ دے قدماں دے وچوں۔ اور ویرے آپ باپ دی خدمت کریا کر۔ ایتھے کو ہور گل کر جانا چاہنا، لوگو ساڈے معاشرے دے اندر ایک بڑا ظلم ہویا باپ دے نال، جیڑا بھی خطیب اٹھدا ہے کلی ماں دی شان ہی بیان کردا ہے، ماں دا تذکرہ کردا ہے، باپ نو پوچھدا ہی کوئی نہیں، باپ دی شان اندر کلام ہی کوئی نہیں پڑھدا۔ پھر میں ویکھیا کئی گھر اندر ونڈیاں پے گئیاں، کئی گھر اندر تقسیماں پے گئیاں، ساری اولاد ہی ماں دے نال رل گئی ہے، پیو نو دوائی بھی لے آن واسطے کوئی نہیں تیار، پیو دا حال چال ہی نہیں پوچھ دے، پیو دا جناب حال حوال نہیں پوچھ دے، پیو دا پتہ نہیں کر دے، اے ماں ماں کری جانا ہے۔ سن میرے پیغمبر دا فرمان، آقا فرماندے نے ماں دا شان بڑا ہے، ماں دا مقام بڑا ہے، ماں دے قدمہ تھلے رب نے جنت رکھی ہے۔ لیکن تین قسم دے بندے ایسے نے جدوں عرشاں دے انج ہاتھ اٹھاندے نے، رب دے سامنے ہاتھ اٹھاندے نے، اللہ انہاں دے علی ہاتھ نہیں موڑدا، اللہ انہاں دی دعا فوراً قبول کر لیندا ہے۔ انہاں تین قسم دے بندیاں دے وچوں آقا فرماندے نے، ایک باپ ہے جڑا اپنی اولاد واسطے جدوں بھی دعا کردا ہے اللہ دی دعا نو فوراً قبول کر لیندے نے۔ لوگو او باپ ماں دا شان بڑا، ماں دا مقام بڑا، لیکن جدوں دعا دی قبولیت دی واری آئی اللہ دے نبی نے باپ دا لفظ استعمال کیتا۔ لوگو باپ جدوں بھی اپنی اولاد واسطے دعا کرے گا اللہ دی دعا نو کدے بھی رد نہیں کرے گا، اللہ دی دعا نو فوراً قبول کر لے گا۔ ابے کولوں دعاواں کروایا کر، اپنے باپ کولوں دعاواں لیا کر۔ لوگو اپنے باپ دا احترام کریا کر، اے باپ دی نہ قدری نہ کریا کر، باپ دی عزت باپ دا احترام کریا کر۔ میں ویکھے آج پڑھ لے کے جوان ہو گیا، اور جس باپ نے پڑھایا اسے باپ نو آنے بابا جدوں میرے یار ہون، جدوں میرے سجن ہون، میرے سکول دے فرینڈ ہون، بابا تو نہ بیٹھے اگر میرے یار آندے نے تیرا باپ پرانے وقت دا پینڈو، بابا تیری وجہ تو میری انسلٹ ہوندی ہے، وہ اج پیو تینوں چنگا نہیں لگدا، اج پیو دی وجہ جیڑا پیو تیری عزت بناندا رہیا، اج اسے پیو دی وجہ تو آنا میری انسلٹ ہوندی ہے، میری توہین ہوندی ہے۔ نا نا اے دنیا کائنات اندر سب نال وکھری شفقت تے باپ دی، وکھرا پیار تے باپ دا، وکھرے جگ تو رتبے عظمت وکھری ہے، دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے۔ کیوں جی باپ دی شفقت دا کوئی مول نہیں، وکھرے جگ تو رتبے عظمت وکھری ہے، دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے۔ اے پیو دی ہلا شیری شیر بنا دیندی، کنڈ تے مار کے تھاپی دلیر بنا دیندی، وکھرے جگ تو لاڈ محبت وکھری ہے، دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے۔ اے باپ دی قدر پوچھنیاں پوچھ انہاں یتیماں کولوں جنہاں دا بچپن اندر باپ فوت ہو گیا، ویریا اے تو باہر نکلنا ہے، اے چھوٹے چھوٹے بچے تینوں جناب اے کدے فروٹ ویچدے نظر آوندے، کدے چھوٹے چھوٹے بچے تینوں ہوٹلاں تے ویٹر نظر آوندے، اوے چھوٹے چھوٹے معصوم بچے کدے ورک شاپاں دے کام کردے نظر آوندے، اوے اپنے ہاتھ جڑے کالے کرے دے جناب اے چھوٹے چھوٹے
بچے تیریاں گلیاں دے اندر سردیاں دے اندر آنڈے ویچدے نظر آوندے اوے کدی انہاں بچیاں نو کھلار کے پوچھیا کر بیٹا تیری تے پڑھن دی عمر ہے تیری تے کھیڈن دی عمر ہے پترا سارے تیرے نال دے یار سونگے نے تو رات کیوں نہیں ستا پترا تو رات ایتھے ہوٹل تے آ کے کم پیا کرنے کی وجہ بن گئی ہے کوئی جواب آوے گا چاچو جی میں کیویں جا کے سواں میں کیویں جا کے کھیڈاں مینوں کھڈان والا میرا باپ قبراں چ جا ستا ہے مینوں کھڈان والا مینوں پڑھان والا میرے سر تے میرا باپ کوئی نہیں میری چاہ پورے کرنے والا میرا باپ کوئی نہیں اور جنہ دے باپ زندہ ہوں رات مٹھیاں نیندرا سویا کر دے تے باپ ٹر جائے رات نو پھر پتنا نو بچپن اندر محنت کرنیاں پیندیاں نے دنے بھی محنت کردے نے تے رات بھی محنت کردے نے قدر کر لے باپ دی جے باپ زندہ ہی تے ایدی نہ قدری نہ کریا کر اے ساری زندگی باپ دے پیر دھو کے پیویں تو باپ دا مولا ادا نہیں کر سکدا باپ دا حق ادا نہیں کر سکدا پہلا فائدہ جڑا بندہ باپ دی خدمت کردا ہے ماں دی خدمت کردا ہے عرشاں والا رب او دے تے راضی ہوندا ہے دوسرا فائدہ آمینہ دے لال تو اسلام نے فرمایا جیڑا بندہ ماپیاں دی خدمت کردا ہے اللہ دیاں دعاواں قبول کر لیندا ہے او صحیح بخاری اندر واقعہ او غار والوں دا واقعہ بڑا لمبا واقعہ صرف اختصار نال سننا 3 بندے غار اندر پھس گئے اے جناب بڑا جیا پتھر غار دے منہ اگے آ کے ڈگ پیا ڈکا لگ گیا تے تیناں نے اپنی اپنی نیکی اللہ دے حضور پیش کی ہے انہاں دے وچوں ایک بندہ کہن لگا اے عرشاں والے ربا میں اپنے والدین نال اس نے سلوک کرن والا اللہ میں اپنے والدین نال نیکی کرن والا اللہ جے او میرے والدین دی خدمت نو پسند ہے اس پریشانی نو دور کر دے اللہ میری دعا نو قبول کر لے پر اللہ نے دعا قبول کیتی کہ کوئی نہ اللہ نے دعا قبول کر کے پریشانی دور کر دیتی ہے او لوگو اب بنے جیڑا بندہ ماپیاں دی خدمت کردا ہے اللہ دیاں دعاواں رد نہیں کردا او ایک دور دا واقعہ سناواں مولانا عبدالرشید مجاہد آبادی حافظہ اللہ تعالی میری جماعت دے بزرگ انہاں گل سنائی کہنے لگے میں جمعہ پڑھا رہا تے جمعے اندر میں بیان کر دیاں کہ لوگو ماں دی عزت کریا کرو باپ دی عزت کریا کرو انہاں دا دل نہ دکھایا کرو اور لوگو جیڑا بندہ آندا ہے میریاں دعاواں قبول نہیں ہوندیاں میریاں دعاواں اللہ قبول نہیں کردا اپنی ماں دی جُتی اپنے سر تے رکھ کے رب کو دعا کرے اللہ دیاں دعاواں قبول کر لوے گا ایڈی وڈی گل کر دی تھی گل ہو گئی اے جناب دوران خطبہ گل ہو گئی اس خطبے اندر ایک نوجوان بھی آیا بیٹھا گل سن کے کر چلا گیا اگلا جمعہ ہویا او نوجوان دوبارہ آیا تے آ کے جمعے تو بعد مولانا دے کول بیٹھ گیا کہن لگا مولانا جڑی تسی پچھلے جمعے گل کیتی مینوں بڑا فائدہ ہویا کہن لگے میں تے بڑیاں گلاں کیتیاں تینوں کیڑی گل دا فائدہ ہویا کہن لگا جی تسی جڑی یہ گل کیتی ہے کہ ماں دی جُتی اپنے سر تے رکھ کے دعا کر اللہ تیریاں دعاواں قبول کر لوے گا کہن لگا میں بڑی وڈی مشکل اندر پھسیا ہویا سا مینوں کوئی چارہ نظر نہیں سی آ رہا مینوں کوئی حل نظر نہیں سی آ رہا تہاڈی گل سن کے میں کر گیا ہاں کرے جا کے شام پئی ہے رات پئی ہے میری ماں سو گئی ہے تے میں ہولی جی اپنے ماں دے کمرے اندر آیا تے پہلا کے اپنی ماں دے پیر چومے نے پھر میں اپنی ماں دی جُتی پڑھ لی ہے اپنے سر تے رکھ رہی ہے این نظر آسمان وال اٹھا لیاں تے میں آکھیا عرشاں وال یا ربا اے ماں دی جُتی میں اپنے سر تے رکھ کے تیرے کولوں دعا کرنا اللہ میری مشکل دور کر دے اللہ میری دعا قبول کر لے اللہ میں بڑا پریشان میرے پلے اور تے عمل کوئی نہیں اور تے نیکیاں کوئی نہیں اللہ ماں دی جُتی میں اے اپنے سر تے رکھ کے تیرے کولوں دعا پیا کرنا وا اللہ اگر اے نیکی عمل تینوں پسند ہے اللہ میری دعا قبول کر لے کہن لگا حضرت جی ماں دی جُتی بات اندر تھلے کیتی ہے اللہ نے دعا پہلا قبول کر لئی ہے ماں دی جُتی سر تے رکھیے کی رکھیے جے جُتی چینی طاقت ہے تے قدمہ کنی ہوئے گی ہائے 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 قدم دبائیں گا قدم دھوئیں گا پیر دھوئیں گا ماں دے پیر دبائیں گا تو پھر سوچ پھر رب تیرے تے کیویں راضی ہوئے گا پھر رب تیریاں کیڑیاں میں نہ جے دے ہاتھ سنو گل بڑی وڈا جملہ بولن لگا
اور جدے ہاتھ ماں باپ دے پیراں نوں لگدے نے، گھٹدا نپدا او ہاتھ پھر اگر مٹی نوں بھی لائے گا رب مٹی نوں سونا بنا دے گا۔ یہ ہو ہی نہیں سکتا کہ بندہ والدین دی خدمت کرے تو رب انہوں ضائع کر دے۔ دنیا اندر کوئی ایسا بندہ وہاؤ کہ جڑا آکھے کہ میں والدین دی خدمت کی تھی تو میں ضائع ہو گیا، رب نے مول نہیں پایا، یہ ہو ہی نہیں سکتا۔ اویس کرنی نو شان کتھوں ملیا، کتھوں مقام ملیا؟ ماں دی خدمت دی وجہ تو۔ تے نبی پاک نے فرمایا سی عمر اگر اویس کرنی تینوں مل جائے تو وہ کولوں دعا کروائی اپنے واسطے۔ حضرت عمر دا دور سی تے کرن تو قافلہ آیا، فرمایا تہاڈا جو کوئی ویس بھی ہے؟ ہائے ہائے ہائے، انہاں آکھیا یہ ساڈا بکریاں چرن والا ویس تے یہ امیر المومنین پوچھدے نے۔ فرمایا ہاں ہے وے کتھے وے؟ اے او بکریاں دی راکھی بیٹھا ہے، ڈنگراں دی راکھی بیٹھا ہے۔ ہائے ہائے ہائے، حضرت عمر دوڑے دوڑے آئے، فرمایا ویس توں ہے؟ فرمایا ہاں میں ہاں۔ فرمایا ہاتھ چک، ہاتھ چک ویس۔ فرمایا امیر المومنین تسی کون؟ میں عمر بن خطاب۔ او ویس امیر المومنین تے مینوں ہاتھ چک تے عمر بن خطاب واسطے دعا کر۔ ہائے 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 ہائے، حضرت ویسے کرنی بڑے حیران، امیر المومنین تسی صحابی، تساں نبی پاک نو ویکھیا، نبی پاک دی رفاقت اختیار کی تھی، میں نہ نبی نو ویکھیا نہ میں ویکھ سکیا تے مینوں چاہیے میں تواڈے کولوں دعا کرواواں۔ فرمایا ویس تینوں نہیں پتا یہ میرا حکم نہیں، اللہ دے نبی دا حکم ہے۔ تے شان کیوں ملی، مقام کیوں ملیا؟ ماں دی خدمت دی وجہ تو، ماں دی خدمت دی وجہ تو شان اے ملیا کہ صحابی دعاواں کروا رہے ہیں او دے کولوں جنہیں ماں دی سیوا کیتی ہے، صحابی او دے کولوں دعاواں کروا رہے ہیں۔ تے اج بھی جڑا والدین دا فرما بردار نوجوان ہوے او دے کول دعا لیا کرو، وہ دعا کروایا کرو، تو پتہ لگ جائے صحیح کہ یہ واقعی حقیقی اپنے والدین دا تابع دار ہے، وہ دعا لیا کرو، وہ دعا کروایا کرو۔ میرے پیغمبر دا حکم ہے، کدا حکم ہے؟ میرے پیغمبر دا حکم ہے۔ آؤ گل دور نہ نکل جائے، تھک گئے ہو وہ بول دے نہیں، ہاتھ کھڑے کرو ہم ماشاءاللہ جڑے تھک گئے ہو ماشاءاللہ، وہ بندے سیانے ہو گئے نے۔ توجہ میرے وال، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دو فائدے، جڑا پہلا فائدہ رب راضی ہوندا ہے، دوسرا فائدہ اللہ دعاواں قبول کردا ہے، تیسرا فائدہ جڑا بندہ اپنے ماپیاں دی خدمت کردا ہے، جڑا بندہ اپنے ماپیاں نو راضی رکھ